ہاں جی، السلام علیکم۔ سوہنیو، کی حال نیں؟ ٹھیک او؟ امید کرنا کہ تسی خیر خیریت نال ہوسو تے ٹھیک ٹھاک ہوسو۔ تے ایہہ ہن تسی ویکھدے پئے او کہ پکوڑیاں دی تلائی ہوندی پئی اے۔ تے ایہہ پتہ چلیا، میں پچھیا بھائی ہوراں توں کہ ہن ایس ٹائم پکوڑے، مطلب رات ہو گئی اے نا، کافی ٹائم ہو گیا، تے پکوڑے کس واسطے بنیندے پئے او؟ اوہ بھائی ہوری پئے آہندے نیں، بچے وی آئے بیٹھے نیں، تے اوہ پئے آہندے نیں قاری صاحب جیہڑے نا امام مسجد، ایہہ اوہ بنوا رہے نیں، مسجد وچ کم ہو رہیا اے تے اوہناں مزدوراں واسطے نا پکوڑے شکوڑے جیہڑے نیں نا، اوہ وی اسی بنوا کے لے جانے نیں۔ یار، رائتہ شائتہ وی پیک کروا لیا بچیاں۔ تے ہن میرا کی دل اے بھئی میں وی نال ای لگا جاواں تے پکوڑے اسی وی ذرا گرم گرم ٹیسٹ کر لینا، پتہ نہیں ہن سانوں دیندن یا نہیں۔ سانوں دیسو کہ نہیں؟ یس۔ دیسو دے؟ یس۔ قاری صاحب دے شاگرد تے آکھدے پئے نیں کہ اسی دیاں دے، تے اسی نال ای جاواں گے انشاءاللہ۔ تے ویکھنے آں کی آہندے نیں قاری صاحب۔ اسی تہانوں ویڈیو دے وچ نا شیئر کراں گے۔ میں قاری صاحب نوں کوئی دسیا آیا نہیں کہ میں آ رہیا، تے تسی ویکھنا اے کہ قاری صاحب آہندے کی نیں۔ ہاں۔ ایہہ ماشاءاللہ طاہر بھائی نے تے پکوڑیاں دی تلائی جیہڑی اے زبردست کیتی اے تے ایہہ بڑا دستی انتظام کیتا اے جناب، ایہہ گھر دے چولہے تے، کیونکہ باہر والا سیٹ اپ جیہڑا نا اوہ کلوز کر دتا اے طاہر بھائی نے۔ تے ہن ماشاءاللہ ایہہ محبت اے طاہر بھائی دی، جیہڑا اے قاری صاحب نے پیغام گھلایا اے۔ تے ایہہ ماشاءاللہ اس پکوڑے جیہڑے نیں اوہ بنا کے بچیاں نوں دے دتے نیں تے بالکل دین لگے نیں۔ ہن میری صرف انتظار کر رہے نیں کہ بھائی ہوری آکھن۔ تسی بھائی جی ہن پیک کر دیو، تہاڈی ویڈیو ہو گئی۔ سر، بہت مہربانی۔ گھلے پکوڑیاں واسطے؟ جی۔ ہیں؟ یس سر۔ اچا بول نا، اچا۔ یس۔ یس؟ آکھ ہاں جی۔ ہاں جی۔ ہاں، یس دی ایڈی ضرورت نہیں، اسی پنجابی بندے آں تے پنجابی بولنی چاہیدی اے۔ تے کی کم ہو رہیا مسجد وچ، مینوں پہلے دس دے نا، ایہہ نہ ہووے کہ میں مطلب جی، مسجد دا کم ہون ڈیا، کلینا۔ کلینا تھلے وچھا رہے نیں، مطلب صحیح سیٹنگ میٹنگ کر رہے نیں۔ سیٹنگ۔ صحیح ہو۔ تھلے پاندے۔ صوفہ پا رہے نیں مسجد، کیا بات اے، کیا بات۔ تے ہن میں تہاڈے نال لگا چلاں؟ جی، لگے چلے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں جی جناب، اسی ہن ایہہ مسجد والے راہ تے لگ گئے آں تے جاندے آں قاری صاحب توں اسی پچھنا اے ڈائریکٹ۔ تے یقین کر جو میں کوئی قاری صاحب نال رابطہ نہیں کیتا ہویا کہ میں آ رہیا یا میں ویڈیو بنا رہیا۔ آ ہن ڈائریکٹ لگے جاندے آں تے اسی پچھدے آں تے نالے میں آکھنا بھئی میں وی آ کوئی پکوڑے شکوڑے آندے نیں، کوئی ساڈے واسطے وی آئے نیں، بھلا کی آکھدے نیں قاری صاحب۔ تسی ویہندے پئے او کہ میں انہاں نوں باہر کھلار کے نا تے اندر مسجد وچ جان لگا اے مسجد۔ تے ایہہ ایتھے باہر کھلونا اے، ٹھیک اے؟ قاری صاحب نوں پتہ نہ لگے کہ بچے باہر آ گئے نیں، ٹھیک اے؟ السلام علیکم قاری صاحب، کی حال اے؟ خیر اے، ٹھیک ہو؟ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک، خیریت اے؟ اوئے آؤ جی سرفراز صاحب، جناب، کی حال اے سرفراز؟ السلام علیکم بھائی جی، کی حال اے؟ عامر صاحب، ٹھیک ٹھاک، خیریت اے؟ قاری صاحب، بڑے پکوڑے شکوڑے منگائے آئے۔ آ بچے تہاڈے لے کے آ رہے نیں، میں کہ میں وی کھادی ہاں۔ ہاں، بسم اللہ جناب۔ میں ہن بچیاں نوں باہر کھلار کے آیا، وی قاری صاحب کی آکھدے نیں۔ انہاں نوں او جیندی قسمت ہوندی اے، او لے ای آندی اے۔ آ جاؤ، آ جاؤ پتر، آ جاؤ۔ ہاں، اینوں اس حساب نال کر کے دیکھو، کتی رہنی اے۔ قاری صاحب، ایہہ اج بڑے مزدور، قاری صاحب، ایہہ بڑے مزدور لائے نیں اج مسجد۔ یار، مسجد پان لگا قالین۔ اچھا، اچھا۔ دروازے کھولیے تھلے نال لگدے نیں۔ اچھا۔ او اس واسطے۔ ایہہ اج رات نوں مطلب سیٹ اپ سارا ہو جاسی؟ امید تے ہے، باقی اللہ بہتر کرسی نا۔ اچھا۔ تے پکوڑے شکوڑے ساڈے واسطے وی آئن یا مطلب مزدوراں واسطے؟ نہیں، انشاءاللہ ساریاں واسطے۔ ہاں بھئی بگیا، سنا کی حال اے؟ سنا، ٹھیک ٹھاک اے نا؟ خیر اے؟ اج مسجد دا کم کروا رہے او؟ اچھا، اج کی مسجد دے وچ فیر ہن کیویں دا کم کروا رہے او؟ دروازے کٹا۔ دروازے کٹا رہے او تے تھلے کی بنیا پیا؟ آہندے نیں صفاں شفاں ختم کر دینیاں۔ قالین۔ ہیں؟ تھوڑا جیہا اچا بول، تھوڑا جیہا اچا بول۔ صوفہ پینا، قالین پینا۔ شاباش، زندہ باد، کیا بات ہے، ماشاءاللہ۔ تسی فیر جاگدے پئے او، نیندر نہیں آئی؟ پالا کون لگا آیا؟ کوئی نہیں لگا۔ کون لگا آیا؟ نہیں۔ شاباش، کیا بات ہے، ماشاءاللہ۔ اللہ بگیا دس کہ تہاڈے واسطے پکوڑے شکوڑے آئے نیں، مینوں وی دیسو کہ نہیں؟ ہیں؟ کہ تھوڑے جیہے لیاندے آ؟ ہیں؟ دیو دے۔ چلو، چلو ٹھیک۔ جو انہاں دے کول آئی ہے۔ انی بچی ہے۔ قاری صاحب، اس ٹائم تے چٹنی تھوڑی جیہی رہ جاندی ہے، اوہ تہاڈے، اوہدی بڑی مہربانی ہے، تہاڈے پیغام تے اس تہانوں پکوڑے بنا دتے نے، بڑی محبت کیتی ہے اس تہاڈے نال۔ اوہ پکوڑے کی بڑی گرم چیز ہے، بچے ایویں بابا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قاری صاحب، ایہہ دروازہ پٹن لگے ہو؟ ہاں، پٹ کے کٹائی۔ ٹھیک ہے، سکا۔ واہ قاری صاحب، واہ۔ کیا بات۔ قاری صاحب، تسی تو بڑے ماسٹر ہو۔ کرنے پوندے نے۔ سارا کم کرنا پوندا۔ کیا بات۔ بگا تہاڈا بڑا تابعدار شاگرد ہے۔ ہن رات گئے تک ویکھو تہاڈے کول ہے۔ کھانا نہیں کھادا اجے؟ یار کھانا کھا کے آ یار۔ ہیں؟ کی؟ کھا لیندے ہو؟ قاری صاحب نے کھادا، تسی کیویں کھاوے گے مڑ؟ ماشاءاللہ، بڑی گل۔ ہاں جی جناب، تسی ویکھ لیا کہ قاری صاحب ماشاءاللہ بڑا پیار دتا ہے تے ایہہ پکوڑے شکوڑے کھا رہے ہیں۔ ٹھیک ہے، تے تسی وی ویکھدے پئے ہو کیویں دا مطلب سیٹ اپ آہی، لیٹ گئے نے بچے۔ تے قاری صاحب نوں آکھیا کہ اسی وی مطلب ہے، اس آکھیا مسئلہ ہی کوئی نہیں قاری صاحب۔ تے ایہہ قاری صاحب دی محبت ہے۔ تے باقی مسجد دا کم ہو رہیا ماشاءاللہ، ایہہ بعد وچ تہاڈے نال انشاءاللہ اسی شیئر کراں گے کہ ماشاءاللہ مسجد جیہڑی قاری صاحب سیٹنگ کر رہے نے، تھلے قالیناں وغیرہ اوہ پا رہے نے تے دروازیاں دی کٹائی ہو رہی ہے۔ تے ایہہ مزدور آئے نے، میکینک جیہڑے نے، تو باقی سیٹ اپ شیٹ اپ کر رہے نے ماشاءاللہ۔ تے امید کرنا کہ تہانوں ایہہ چھوٹا جیہا ولاگ جیہڑا نا اوہ مزہ ضرور آیا ہوسی۔ تے ویڈیو نوں لائک شیئر ضرور کیتا کرو۔ تے انشاءاللہ دعاواں یاد رکھیا ہے، اپنا بہت سارا خیال رکھنا ہے، میری طرفوں ڈھیر سارا پیار، اللہ حافظ۔